الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. كي الصلاة والسلام عليك يا رسول الله، کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نام شاہان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شاہان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں بس نام و نشان پنجتن رہ جائے گا۔ کوئی گل باقی رہے گا۔ كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. سب فنا ہو جائیں گے، کافی و لیکن حشر تک نعت احمد کا زبانوں پر سخن رہ جائے گا۔ نعت احمد کا زبانوں پر سخن رہ جائے گا۔ ہم سفیر و باغ میں ہیں، کوئی دم کہ چہچہے۔ وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ ہم سفیر و باغ میں ہیں، کوئی دم کہ چہچہے، بلبلیں اڑ جائیں گی، سونا چمن رہ جائے گا۔ بلبلیں اڑ جائیں گی، سونا چمن رہ جائے گا۔ اطلسوں کمخواب کے بستر پہ تو نازاں نہ ہو۔ اطلسوں کمخواب کے بستر پہ تو نازاں نہ ہو، اس تنِ بے جان پہ خالی کفن رہ جائے گا۔ کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا۔ کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا۔ بس رسول اللہ کا دینِ حسن رہ جائے گا۔ دوستو اور عزیزو، عزیزم غلام شبیر چشتی صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم و فضل وچ ہور برکت فرمائے۔ ساڈی مسجد دے خادم وی نیں، مسجد دی ساڈی نوکری دیندے نیں، اللہ انہاں نوں ایہدا اجر عطا فرمائے اور ہور برکتاں نال نوازے۔ اور انہاں دے بھائی، انہاں دے عزیز اور او ساتھی جنہاں نے انہاں نال مل کے تے اج دی اس محفل پاک دا اہتمام کیتا ہے، رب تعالیٰ انہاں نوں برکت عطا فرمائے۔ عزیزو، اک میں تہانوں گل دس دیاں، اینوں ذرا ذہن چ رکھ لو۔ گلاں کرنیاں کمال نیں، عمل کرنا کمال۔ میں اک مثال دینا، اک بندہ گلاں کردا رہے کہ جی اسی حضور دے محفل کرانی جی، اسی سرکار دی محفل کرانی، تے جو کروائے نہ، اوہدیاں گلاں دا کی فائدہ ہے؟ گلاں کرنیاں ایہہ بڑبولے بندے کم کردے نیں، گلاں صرف کرنیاں۔ اور چنگے بندے نریاں گلاں نہیں کردے، اوہ گلاں کر کے انہاں تے پہرا دیندے نیں۔ اوہ سائیں سردار اک شاعر گزریا ہے پنجابی دا، اس ایہہ گل کیتی ہے بھئی، اچا بول قبول نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں دے۔ بڑبولا پنجابی زبان اچ سدن، جیہڑا ایویں منہ چوں وڈے بندے گلاں کردا رہوے، گلاں باہلیاں کرے تے عمل کوئی نہ کرے۔ اوہ کدی وی راضی نہیں کر سکدا سائیں اپنے، سدا خصم ناراض بڑبولیاں دے۔ کاں کن کھاوے تے کوئل ٹھنڈ پاوے، ہوندے فرق نیں سجنا بولیاں دے۔ جیہڑیاں یار دی طبع وچ رہن راضی، کم سور جاندے اوہناں گولیاں دے۔ آپ ہدریاں ہون سردار کھجل شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ جے چاہنی ایں نا کہ تینوں ڈولی دا جھوٹا ڈیوے تے عزت نال رخصت کیتی جائے، تے فیر شرم کریا کر۔ جیہڑیاں آپے ٹر جان، اوہناں ڈولیاں دے جھوٹے عزتاں نال نہیں ڈیندے۔ ایہی اصل وچ سجن، عرض کر رہیا ساں کہ بندے نوں نریاں گلاں نہیں کرنیاں چاہیدیاں، عمل کرنا چاہیدا۔ تو بندہ اوہ جیہڑا بھائی عمل کردا ہو، اور عمل ہر زندگی دے شعبے وچ، زندگی دے ہر شعبے وچ عمل دی اہمیت ہے۔ مثلاً جس بندے نوں اللہ علم دتا ہووے، اوہنوں آپے ایہہ دسن دی ضرورت نہیں ہوندی کہ میں بڑے علم والا۔ اوہنوں آپے دسن دی ضرورت نہیں ہوندی کہ میں علم والا، علم اپنا تعارف خود کروا لیندا ہے۔ علم اپنا تعارف خود کرواندا ہے۔ الإناء يترشح بما فيه، برتن وچوں اوہی چھلکدا ہے جو اوہدے اندر ہوندا ہے۔ علم جس بندے وچ ہووے، علم دی تعریف کیا ہے؟ العلم نور، علم نور ہے۔ نور دی تعریف کی ہے؟ الظاہر لنفسه والمظہر لغیرہ۔ آپ روشن ہوندا ہے تے دوجیاں نوں روشن کر دیندا ہے۔ ایہدا مطلب ہے جیہدے اندر علم ہووے گا، اوہ آپ روشن ہووے گا تے دوجیاں نوں روشن کرے گا۔ سو بھئی، اک شیشی ہے، بندے دے ہتھ چ اے، اوہ آہندا ہے، ایہہ بڑی ودھیا خوشبو ہے، ایہدی کیا بات ہے، ایہدی کیا بات ہے۔ اوہدی ادھا گھنٹہ تعریف کردا رہندا ہے، تے لین والے کوئی انج لینی ہے، اس آکھنا، ڈھکنا کھول۔ جدوں ڈھکنا کھلیا تے آپے پتہ لگ جانا ہے اندر ہے کی۔ جدوں کسے دے اندر علم دی خوشبو ہووے، اوہنوں ایہہ آکھن دی تے یا دوجیاں نے آکھن دی ضرورت نہیں رہندی کہ آہ مولوی بڑا علم والا ای، آہ فلانا بندہ بڑا علم والا ای۔ اوہدے وچ ہویا تے جدوں ڈھکنا ہلیا، اودوں آپے پتہ لگ جانا ہے کہ کوئی نہیں۔ کیا دولت مند نوں تعارف دی ضرورت ہوندی ہے کہ میرے کول بڑا مال ہے؟ آپے پتہ لگ جاندا ہے بندیاں نوں، بھائی ایہدے کول کجھ ہے۔ بھئی سمجھ؟ تو جس طرح پیسہ اپنے آپ نوں ظاہر کر لیندا ہے، تسی علم نوں پیسے توں وی کمزور سمجھیا ہے کہ جیہدے اندر ہووے گا ظاہر نہیں کرے گا؟ نہیں، جیہدے اندر علم آئے گا ظہور کرے گا اور پر نور کرے گا۔ اور پھر ایہہ عرض کراں گا کہ جیہدے اندر عمل ہووے گا، جیہدے اندر بیٹا جی علم ہووے گا، عمل ہووے گا، عمل وی، ایہہ آکھن دی ضرورت نہیں ہوندی میں بڑا کم پیا کرنا، میں بڑا کم پیا کرنا۔ کم وی تے دس جاندے نا بھئی آہ کردا پیا ہے۔ میرے بچیاں نوں میری گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ اگر تسی کم کرو گے تے اوہ تہانوں بولن دی ضرورت نہیں، تہاڈا کم بولے۔ نہیں سمجھ آئی؟ مثلاً اک مستری نے، انجینئر نے اک مکان بنایا ہے۔ اوہ ہن چوک وچ بہہ کے تے آہندا ہے بھئی ایہہ بڑا مکان ہے تے فلانا ہے، تے اوہنوں چاہیدا نہیں بئی توں زبان بند کر کھاں، جیہڑا تیرا کم ہے اوہ ویہنے آں، اوہ آپے دسے دا میں کسے محنت نال کیتے آ یا نہیں۔ کم بولے گا۔ تو دس ایہہ رہیا، بتانا ایہہ چاہنا کہ جیہڑا حضور دے دین دا کم کرے گا، اوہنوں دسن دی لوڑ نہ رہوے گی، کم آپ بولے گا کہ ایہہ بندہ کر گیا جی۔ کم بولے دا۔ تہانوں کیہڑی لوڑ ہے شور پان دی کہ میں بڑا پیر جے، میں بڑا عالم جے، میں بڑا دین دا کم پیا کردا جے؟ ایہہ دسنے دی کیہڑی لوڑ ہے؟ جے کجھ ہویا تے آپے دس لے۔ اچھا، مینوں ایہہ دسو، جدوں پھل کھلدا ہے تے کدی اس اپنا تعارف کرایا کہ میں کھل گیا جے؟ چمن دے اندر پھل کھلے تے کدی اعلان ہویا ہے کہ جی پھل کھل گیا ہے؟ خوشبو دسدی ہے کدھرے پھل کھلیا ہے، تے ویکھن والے آپے ڈھونڈ لیندے نیں، بھئی ایتھے ہی کھلیا جے جیہدی خوشبو آئی ہے۔ سو پھول جدوں کھل جائے تو خوشبو اس دا تعارف خود کرواندی ہے، اس نوں خود اپنا تعارف کران دی حاجت نہیں رہندی، اوہدا تعارف خوشبو ہے۔ پھول دا تعارف خوشبو ہوندی ہے۔ سو سجنو، جدوں کم کراں گے، حضور دے دین دی نوکری کراں گے، علم والے ہو جاواں گے، عمل والے ہو جاواں گے، تے ایہہ دسنے دی لوڑ ہی نہیں رہندی۔ بندہ ست کوٹھیاں وچ چھپ کے اللہ دی عبادت کرے، بندہ جنگلاں وچ تے پہاڑاں وچ جا کے اللہ دی عبادت کرے، تے اللہ فرماندا ہے، توں نہ دسیں کہ میں بڑا عبادت گزار ہاں، ایہہ میرے تے ہی رہن دے، میں آپے دس لاں گا، بندہ میرا جے۔ نہیں سمجھ آئی گل؟ بندہ پہاڑاں وچ، جنگلاں وچ چھپ کے لوگاں توں اللہ دی عبادت کرے تے اوہنوں راضی کر لے۔ تے اللہ فرماندا ہے، ہن تیری ایہہ ذمہ داری نہیں بئی توں بندیاں نوں دسیں بئی توں مینوں بڑا منایا ہے۔ چپ کر، بندیاں نوں ہن میں دس لینا۔ فیر اللہ جبریل نوں طلب کردے۔ مفہوم حدیث پیش کرنا تو جبریل نوں اللہ فرماندے نیں، جبریل، فلاں بندے نال سانوں پیار ہے۔ اللہ دے سامنے جبریل عرض کردے نیں، یا اللہ، مینوں وی پیار ہے۔ تے اللہ فرماندے نیں، جا جبریل، مڑ دنیا وچ اعلان کر چھڈ، اللہ نوں فلانے بندے نال پیار ہے۔ اوہدے اعلان ادوں ہو جاندے نیں۔ بات دی سمجھ آئی کہ نہ آئی؟ اوہدا اعلان اتھوں ہو جاندا ہے کہ ایہدے نال راضی جے۔ سو بیلیو اور عزیزو، اصل جو میں آپ دی خدمت وچ بات پیش کرنا چاہنا، اوہ ایہہ وے کہ بابا نریاں گلاں نہ کریے۔ اوئے ہن گلاں ہی کردے رہیے تے فیر سواد تے نہ آیا، کجھ کر کے وی وکھائیے۔ مرد صرف گلاں نہیں کردے، مرد عمل کر کے وکھاندے۔ اس کو عمل کر کے دکھاؤ۔ شکوۂ ظلمتِ شب سے تو کہیں بہتر تھا، اپنے حصے کی کوئی شمع جلاتے جاتے۔ ایہہ بہہ کے آہندے رہیے، اندھیرا بڑا ہے یار، بڑا اندھیرا ہے یار، بڑا اندھیرا ہے۔ تے بھائیا، تیرے کول اکو ڈیوا ہے تے اوہ تے بال۔ میں وڈے بلب جوگا نہیں تے ڈیوے جوگا تے ہے نا، میرے کول اینا تے ہے نا، اوہ میں بالنا، دوجے وی ویکھ لیسن بئی اپنے حصے دی روشنی پیا کردا ہے، دوجیاں نے وی کیتی، ساریاں کیتی اپنے اپنے حصے دی، تے اونجے ہنیرے نس جانا۔ سو بھائی، ساڈے تے اونی ہی ذمہ داری ہے جنے جوگے آں۔ اللہ فرماندے، لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ جے میں کسے نوں ذمہ داری دتی ہے تے طاقت وی دتی ہے۔ جے کسے نوں طاقت دتی ہے تو ذمہ داری دتی گئی ہے۔ سو جتنی طاقت دتی گئی ہے، اتنی تہاڈے تے ذمہ داری وی لائی گئی۔ سو میری جتنی کو ہے، اوہ مینوں کرنی چاہیدی ہے۔ تہاڈی جتنی کو ذمہ داری ہے، اپنے حصے دی ذمہ داری پوری کرو میری جان، تاکہ حضور دے دین دا کم ہووے۔ ماشاءاللہ، میں مطمئن ہاں فی الحال تے کہ اسی اپنے علاقے وچ بڑا زبردست دین دا ہوکا دے رہے ہیں۔ ہر روز ہر جگہ تے حضور دے دین دی گل کر رہے ہیں، لوگاں نوں دین دی دعوت دے رہے ہیں، پیغام دے رہے ہیں، آؤ مسجد وچ، آؤ مسجد وچ، کسے طریقے نال لنگر کھوا کے، دعوت دے کے، سجناں بیلیاں کہہ کہوا کے کوئی مسیتے بندے لے ہی آوے۔ ہاں جی، تو فیر جیہڑی گل بندہ روز سندا رہے، کجھ اثر ہوندا بھائی جی ہو ہی جاندا ہے۔ ایہہ تاں نہیں نا ہو سکدا بئی روز بندہ گل سندا رہے تے اوہدا اثر ہی نہ، ایہہ ممکن ہی نہیں۔ بندے نوں اللہ میٹیریل دے اعتبار نال انج دا بنایا، جیہڑی گل روز سندا رہے، اوہدے دی طرف مائل ہوندا جاندا ہے ہولی ہولی۔ بندے نوں پتہ کوئی نہیں لگدا، غیر محسوس طور تے وی اوہدے لگا جاندا ہے۔ کوئی اثر ہوندا ہے۔ سو میں عزیزو ایہہ عرض کر رہیا ساں کہ اپنے حصے دی ذمہ داری دا احساس پیدا کرو اپنے اندر، اپنے حصے دی ذمہ داری دا احساس پیدا کرو۔ اپنے سوچو کہ مالک نے مینوں کی دتا ہے۔ جو اللہ نے تہانوں دتا ہے، اوہدے مطابق ڈیوٹی دیو۔ جے اس باہلی ڈیوٹی لینی ہوئی تے زیادہ دے لے گا۔ جے گورنمنٹ کسے نوں کانسٹیبل بھرتی کرے، سپاہی بھرتی کرے، تے اوہدے کولوں تھانیدار والا کم نہیں لیندی۔ جنہوں گورنمنٹ سپاہی لائے، اوہدے کولوں تھانیدار والا کم نہیں لیندے، اوہدے توں سپاہی والا ہی لیندے نیں۔ تے جے تھانیدار والا لینا اوہنے، تے مڑ پھل باہلے چا لیندے، بھئی توں سپاہی والا نہیں، توں ہن تھانیدار والا کر۔ فیر ہو جائے تے فیر، تو بھئی سانوں جنا کو دتا گیا ہے، اتنی کو کم کرو۔ جے اوہ چنگا ہویا تے انہاں نوں پسند آ گیا تے تھوڑا جیہا ہور اگاں کر چھڈن۔ جے انہاں نے ویکھیا میں کم جیہڑا اگے دتا، اوہ پورا کیتا سی، ٹھیک کیتا سی، تے انہاں آکھنا، چلو اینوں دو پھل ہور لا کے تھوڑا جیہا ہور اگاں کر چھڈ۔ لو جی، اینوں واعظ بنایا ہے، وعظ کرے، جا وعظ کر۔ اس وعظ کیتا، چنگا کیتا، انہاں آکھیا وعظ چنگا کیتا سی، اینوں پیر وی بنا چھڈنا۔ لو جی، پیر بن گیا، ہوکا چنگا دتا، ٹھیک ہے۔ انہاں آکھیا، اک پھل ہور لا چھڈو، پیر دے نال امیر وی بنا چھڈو۔ لو جی، امیر وی ہو گیا۔ ہور میں اینوں تھوڑی جیہی طاقت ہور دے چھڈو۔ کوئی بد مذہب بول، یعنی جتنا اگاں تسی کم کردے جاؤ گے، سائیں تہانوں اونے پھل باہلے لاندے جان۔ بھائی، اس نے اک ضلعے وچ بڑا کم کیتا ہے، اینوں دو ضلعیاں دا چارج دے چھڈو۔ لو جی، دو ضلعیاں دا دے چھڈیا۔ بھائی، ایہنے دو ضلعیاں وچ وی بڑا کم کیتا ہے، اینوں پورے پنجاب دا دے چھڈو، پورے ملک دا دے چھڈو۔ اوہ ہوندا بندہ ہی ہے، لیکن جدوں دین دا کم کردا جاندا ہے، سائیں اوہنوں اتاں لئی جاندے نیں، ڈیوٹی ودھاندے جاندے نیں۔ انہاں وچوں فیر کوئی بابا خادم حسین رضوی بن جاندا ہے، کوئی مولانا نورانی بن جاندا ہے۔ اوہ گل، اوہ بندے اوہی نیں۔ صرف سائیں ڈیوٹی دیندے نیں بھئی اس کم چنگا کیتا ہے۔ تے ہن بندہ پہلے پیر تے ہی آکھے، مینوں بابا رضوی بناؤ۔ اور پہلے پیر تے ہی آکھے، مینوں رضوی صاحب بناؤ۔ تے بھائی، انج تے نہیں نا بندا ہونا، مڈھوں آکھیا۔ سو اپنے حصے دا کم کرو، اپنے حصے دی ڈیوٹی دیو، سائیں راضی کر لو، سرخرو ہو جاؤ۔ یاد رکھو، جنا جنا دین دے نیڑے ہوندے جاواں گے، ساڈیاں ذمہ داریاں ودھدیاں جان گیاں۔ اک بندہ کلین شیو ہے نا، اس بندے دی ذمہ داری ہور ہے۔ لیکن جدوں بندے داڑھی رکھ لینی ہے، انہوں نے ایہہ سوچنا پونا ہے کہ میں داڑھی رکھ لئی ہے، ہن گل صرف میری نہیں ہونی، نال حضور دی سنت دی وی ہونی ہے۔ اگر بندہ مصلے تے کھلو گیا تو اوہنوں ایہہ ذہن وچ رکھنا چاہیدا ہے، بھئی ہن گل صرف میری نہیں ہونی، نال حضور دے مصلے دی گل وی ہو جانی ہے۔ لہذا میں ایسا کوئی عمل نہ کراں جیہدی وجہ توں داڑھی، مصلیٰ، دین، میری وجہ توں دین دا نقصان نہ ہووے، میری وجہ توں انشاءاللہ دین دا فائدہ ہی ہوندا رہے۔ بھائی، آپ نوں سمجھ آ گئی کہ نہ آ گئی؟ اک جملہ پیش کرنا۔ بادشاہ جیہڑا سی نا اکبر، سوری، اکبر کہہ گیا، اکبر تے لبرل جیہا بندہ سی۔ اورنگزیب عالمگیر، اعلیٰ حضرت اورنگزیب عالمگیر بہت بڑے عالم بادشاہ سن، فقہ حنفی دے بہت بڑے عالم سن حضرت اورنگزیب عالمگیر۔ اوہ پھلاں دا جوس نہیں سن پیندے، انگور دا جوس نہیں سن پیندے۔ تو کسے نے پچھیا، حضرت کیوں نہیں پیندے؟ تو فرمایا، ایہدے وچوں میں ویکھیا بندیاں نوں شراب دی عادت پے جاندی ہے، لہذا میں ایہہ نہیں پیندا۔ شراب ہے نا، پر ایہدی وجہ توں عادت پے جاندی، لہذا میں ایہہ نہیں پیندا۔ اوہ اتنا متقی اور پرہیزگار بادشاہ سی۔ بہت بہت کرماں والا بندہ سی۔ فتاویٰ عالمگیری تسی علماء کول لکھی ویکھی ہونی ہے، ایہہ انہاں دی جمع کردہ ہے۔ فتاویٰ عالمگیری، دنیا اتے کوئی ایڈا بادشاہ عالم نہیں گزریا ہونا جتنا اورنگزیب عالمگیر بادشاہ سی۔ اک بندہ انہاں کول آیا، اس آکھیا، جی میں روپ وٹا لینا۔ انہاں فرمایا، اگر توں روپ وٹا دیویں تے مینوں سیان نہ ہووے، تیری ساڈی گل ہو گئی، تینوں 500 درہم انعام دیاں گے۔ اس آکھیا، ٹھیک ہے۔ اوہ آیا، ٹر گیا۔ بادشاہ نوں پتہ کسے دسیا، بھئی جی اک تاجر آیا ہے تے ہیریاں دا کاروبار کردا ہے۔ اوہدا آکھیا، پیش کرو۔ اوہ تاجر پیش ہویا تے بادشاہ ویکھ کے آکھیا، تیرے ہیرے وی نقلی نیں تے توں وی نقلی ایں، میں تینوں سیان لیا، جا کوئی ہور روپ بنا۔ اوہ اک واری کسے ہور روپ وچ آیا، مڑ اوہ بندہ غائب ہو گیا۔ بادشاہ گل بھل گیا۔ اک مرتبہ بادشاہ سفر وچ سن تے انہوں کسے دسیا بھئی ایتھے اک درویش رہندا ہے تے بڑا ہی اللہ والا ہے۔ بادشاہ وی دعا کران ٹر گیا، بیٹھا دعا کرائی۔ آن لگیاں روپیہ 5000 کڈھ کے پیش کیتا نذرانہ۔ اس آکھیا، لے جا بھائی۔ اوہ بادشاہ ہور بڑا متاثر ہویا، کوئی بڑا درویش ہے، کوئی کامل درویش ہے۔ جدوں بادشاہ ٹر پیا ہتھ چم کے، تے اس آکھیا، بادشاہ سلامت، میرا انعام دتی جاؤ۔ بادشاہ آکھیا، کیہڑا انعام؟ اس آکھیا، جی میں اوہی ہاں جے تہاڈے نال گل کیتی بھئی میں روپ وٹا کے آواں گا، تے میں ہن پیراں والا روپ وٹایا تے میں آ گیا، تہاڈے کول سیان نہیں ہوئی، لیاؤ میرا 500 انعام۔ بادشاہ 500 انعام دے کے آکھیا، باقی 5000 دتا ہے، لے لویں۔ ایہہ جے جملہ۔ اس آکھیا، بادشاہ سلامت، میں لے لیندا تے اس روپ دی توہین ہونی ہے جیہڑا میں بنایا۔ میں بھاویں نقلی بنایا سی، پر میں روپ دی توہین نہیں کرنی۔ دوستو عزیزو، اگر کوئی عالم ہے، اگر کوئی پیر ہے، اگر کوئی مفتی ہے، تو جس روپ نال وابستہ ہو گیا ہے، بھاویں اوہ دو نمبر ہے، اس روپ دی توہین نہ کرے کہ اوہدی وجہ توں اس روپ نوں کوئی بٹا نہ لگائے۔ اوہ دو نمبر ہے، نقلی ہے، لیکن کم از کم اتنا حیا رکھے کہ میری وجہ توں اس روپ تے کوئی انگل نہ اٹھائے کہ توں روپ تے مولویاں والا بنایا، توں روپ تے پیراں والا بنایا، توں روپ تے علماء والا بنایا، تے کم کیسے کر رہے ہیں؟ سو ساڈی ذمہ داری ودھدی جاندی ہے جتنا جتنا اسی عہدہ اچا کردے جاندے ہاں۔ بھائی، آپ نوں مسئلے دی سمجھ آئی کہ نہ آئی؟ تو عزیزو اور ساتھیو، عرض ایہہ کر رہیا ساں کہ اپنے حصے دا کم کر لو اور عمل کر لو۔ روز حقے تے بہہ کے آکھ چھڑنے آں بھئی مولوی آہندے نماز پڑھیا کرو، پڑھنی چاہیدی وے، پڑھنی چاہیدی۔ دوجا نا پڑھنی چاہیدی۔ بھئی آہندے ہی رہنے آں پڑھنی چاہیدی، اگاں مردے پڑھدے کیوں نہیں؟ عمل وی کراں گے تے کم بنے گا۔ حضرت علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ فرماندن، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اللہ جمدیاں کسے نوں دوزخی نہیں لکھیا۔ شعر دا مطلب ہے، اللہ کسے دی قسمت وچ دوزخ نہیں لکھی، اللہ کسے دی وی قسمت وچ جنت نہیں لکھی۔ ایہہ گل ذہن وچ رکھنا۔ کل مولود یولد علی الفطرۃ۔ ہر بچہ جدوں پیدا ہوندا ہے، اوہدے دماغ دی سلیٹ صاف ہوندی ہے، صفحہ خالی ہوندا ہے۔ ہن اوہنے آپ لکھنا ہے جو لکھنا ہے۔ نہ اللہ نے تینوں دوزخی گھلیا ہے، نہ جنتی بنا کے گھلیا ہے۔ اللہ نے تینوں صاف گھلیا ہے۔ ہن اپنے عملاں نال دوزخ وچ وی جانا ای، اپنے عملاں نال جنت وچ وی جانا ای۔ ایہہ گل اقبال کیتی ہے، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اے بندے بندۂ خاکی اپنی فطرت دے اعتبار نال نہ ناری ہے نہ نوری ہے۔ ایہنے خود جانا ہے۔ ایہنے خود جانا ہے۔ دل کردا اس تے جہنمی ہو جائے، دل کردا اس تے جنتی ہو جائے، لیکن خالق نے تینوں با اختیار بنا دتا ہے۔ اور اگر کسے بچے نوں ایہہ دسیا جائے نا، ایہہ اس سوال وچ بندے پھس جاندے نیں اکثر۔ بھائی فیر جے لکھیا اے کہ میں دوزخ جانا ہے، تے فیر میرا گناہ کی ہے؟ لکھن والے لکھ چھڈیا میں دوزخی آں، لہذا میں تے ہن جانا ہی جانا ہے۔ بندے آہندے نیں بس ساڈی قسمت وچ، جدوں آہندے او مولوی، بس جیہڑا دوزخی اوہدی قسمت لکھیا دوزخی ہے، جیہڑا جنتی اوہدی قسمت لکھیا جنتی ہے، تے فیر میں تے جانا ہے۔ مینوں ہن کی آہندے ہو، میری قسمت وچ ایہہ لکھیا ہے۔ اک رمز نال گل سمجھانا، تہانوں سمجھ آ جانی ہے۔ ڈاکٹر علم والا ہے خالد ماہر، ڈاکٹر علم والا ہے، ڈاکٹر کول علم ہے نا۔ اسی بندہ اوہدے کول لے گئے ہاں، اس نے بندے نوں چیک کیتا ہے، ٹیسٹ کیتا ہے، اس آکھیا گھر لے جاؤ، دیہاڑی ادھی ہے، فوت ہو جانا۔ اسی گھر لے گئے ہاں، بندہ فوت ہو گیا، بندہ فوت ہو گیا۔ ہن ڈاکٹر تے پرچہ کرا چھڈیا۔ بھئی اس آکھیا فوت ہو جانا ہے، ویکھ لو، ہو نہیں گیا۔ ڈاکٹر تے پرچہ نہ کراؤ، ڈاکٹر کول علم ہے، اوہدے علم نے اوہنوں دسیا اس فوت ہو جانا ہے۔ اوہ قاتل نہیں، اوہ مخبر ہے، انہیں خبر دتی ہے کہ اس قتل ہو جانا ہے، کیونکہ انہوں علم اینا ہے۔ تو کائنات وچ سب توں زیادہ علم میرے رب کول ہے۔ اساں جو جو کرنا ہے اللہ دے علم وچ ہے، تے انہیں لکھیا ہے، لیکن اوہدا لکھیا سانوں مجبور نہیں کردا۔ جو اس لکھیا ہے، ایہہ اوہدے علم وچ ہے کہ اسی انہیں انج کرنا ہے۔ آ جیہڑا بندہ ہے، تسی سنیا نہیں جدوں اللہ فرمایا، إني جاعل في الأرض خليفة، میں خلیفہ زمین تے انسان بناؤں گا، تے فرشتے آکھیا، يسفك الدماء، یا اللہ اس خون ریزیاں کرنیاں نیں۔ تو ہن فرشتیاں نے آکھیا، بئی انہاں اودوں آکھیا جو آ، لہذا اسی کردے پئے آں، ساڈا گناہ کوئی نہیں، انہاں آکھیا۔ انہاں سانوں ویکھ کے ہی آکھیا بئی اس انج دے ہونا ہے، لیکن اوہ گناہگار نہیں۔ خالق کائنات سب توں زیادہ علم والا ہے، سانوں پیدا کیتا اس، انہوں پتہ ہے اساں کی کرنا ہے، اس اوہ لکھیا ہے جو اساں کرنا ہے، اسی اوہدے لکھے نال مجبور نہیں ہو گئے۔ جو اللہ لکھیا ہے، اوہدا علم ہے۔ اور نال ایہہ وی دساں، لکھیا ہویا بدل وی جاندا ہے، لکھیا ہویا بدل وی جاندا ہے، نیک کماں نال وی بدل جاندا ہے تے نیکاں دی دعا نال وی بدل جاندا ہے۔ عزیزانِ من، تاں تے اسی آہنے آں، نگاہِ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں، نگاہِ مرد مومن سے۔ ہو سکدا ہے، ہو سکدا ہے لکھیا ایہی ہووے بھئی بھا شبیر ہوراں ایس سیم تے ساری عمر مجھاں چرانیاں نیں۔ ہو سکدا ہے کسے فقیر دی نظر ہوئی ہووے تے اودوں کٹی کے تے آکھیا گیا، نہیں، ساری زندگی حضور دا ہوکا دیوے۔ بھئی سمجھ آئی کہ نہیں؟ ہو سکدا ہے لکھیا تے ہووے بس سیم تے مجھاں چرایا کرے۔ تے اوہ شودا چریندا رہیا، بھجیا پھریا۔ کسے فقیر دی نظر ہوئی ہووے تے اس آکھیا ہووے بھئی چل بھئی اینوں ایدے کر چھڈو، تو خالق راضی ہو کے ایدے کر چھڈیا ہووے تے اگوں ساڈے ہتھیں آ گیا، اسباب بن گیا۔ تو بھئی ایہہ اقبال گل کردے۔ کیا گل ہے؟ فرماندے نیں، نگاہِ مرد۔ اے خالد بھائی نال موویاں بناندے سن شادیاں دیاں۔ پیا دلہن ایدے کر تے دلہن نوں ایدے کر۔ اسے چ ہی پئے عمر لنگھاندے آ۔ تے اے فقیراں نال لگے نیں تے ہن حضور دے دین دا کم کردے پئے۔ ہاں جی۔ نہیں تے انج ای آہندے رہندے، ذرا سجے ہو جاؤ تے ذرا کھبے ہو جاؤ تے ایہہ اتے کر لو تے ایہہ تھلے کر لو، ذرا انج وی فوٹو آندی اے۔ تے توں سائیں کرم کیتا اے، توں اگلا لکھیا انج ہو گیا تے پچھوں نواں لکھی گیا کہ جا ہن حضور دے دین دا کم کریا کر۔ نیکاں کول بہنا، نیکاں چ رہنا، نیکاں نال اٹھنا، نیکاں نال بہنا، نیکاں نال کھانا تے نیکاں نال پینا، اوہ کم ای سارے مک گئے۔ اے بھائی جی، ایہہ ای گل جے جیہڑی تہانوں سمجھا رہیا ہاں، جگر دیاں ٹکڑیو، کہ لکھیا ہویا بدلا سکدا اے بندہ اگر ہمت کر لے۔ قضا دیاں دو قسماں نا۔ اک قضا اوہ اے، تقدیر اوہ اے، جیہڑی لکھی ہوئی وی ہووے تے بدل سکدی اے۔ جیہڑی لوح محفوظ تے لکھی اوہ بدل سکدی اے، جیہڑی رب دے علم وچ اوہ نہیں بدلدی۔ اللہ نوں تے اوہدے بدلن دا وی پتہ اے نا۔ لیکن جو لکھی اے، اوہ انج ای ہو جانا اے۔ لیکن جے اسی کوئی کم چنگے کریے تے لکھیا اے، اللہ چاہے تے اوہ مٹا کے اتھے نواں لکھ چھڈے، اوہدے تے قادر نہیں؟ عزیزانِ من، میرے دوستو، میرے عزیزو، حضور فرماندے نیں، کوئی شے عمر وچ اضافہ نہیں کر سکدی، الا البر، مگر نیکی کیتیاں اللہ عمر ودھا چھڈدا اے۔ کم چنگے کریے تے اللہ عمر وی ودھا چھڈدا اے۔ ہن لکھی تے 60 سال آہی، تے جے کم چنگے کیتے تے اللہ فرمایا تھوڑی جیہی ایہدی ہور ودھا چھڈو، چنگی ڈیوٹی پیا کردا۔ جانِ من، سمجھ آئی کوئی نہ آئی؟ اے عزیزانِ من، اس نوں ہی تے اقبال بیان کیتا اے، نگاہِ مردِ مومن سے بدل جاتی ہیں تقدیریں جو ہو ذوقِ یقیں پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں۔ میں کجھ شعراں وچ تبدیلی وی کر عزیزانِ من، سنو اور یاد فرما لو۔ حضور میاں صاحب فرماندے نیں، ولی اللہ دے، ولی اللہ دے نظر کر کے تقدیر بدل دیندے۔ لکھی لوح محفوظ اتے تحریر بدل دیندے۔ لکھی لوح محفوظ اتے تحریر۔ میرے مرشد بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ، حضور شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ چ حاضر ہوئے بیعت ہون واسطے۔ مرید ہون واسطے گئے۔ شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ چ بیعت ہون واسطے۔ سرکار، ٹائم ہو گیا اے بانگ دا مولوی صاحب؟ اچھا، ہے۔ اچھا، ہو گیا تے بس چا کریے۔ اچھا۔ آ تے فیر 20 منٹ لگے رہنے آں۔ نہیں، 20 زیادہ نیں، 10 منٹ لگے رہنے۔ 10 منٹ لگے رہنے آں تے فیر 10 منٹ دعا تے لنگر وچ ہو جانا اے۔ اللہ کرے گا تو پھر پورا ہو جائے گا۔ بھائی توجہ ہے؟ اے عزیزو، مسئلہ سمجھو، سجنو، مسئلہ سمجھو، درویشو، مسئلہ سمجھو۔ آپ شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ چ مرید ہون واسطے گئے۔ نال ہور وی دو تن بندے سن۔ سرکار دے گھر اک نوکرانی رہندی سی، اوہنوں فرمایا، وضو کروا، ہتھ دھوا طالب علماں دے۔ اوہ دوجیاں نے ہتھ دھو لئے تے جدوں بابا صاحب کول آئی تے بابا صاحب دھوندے ہی رہے، دھوندے ہی رہے۔ سید عبدالواحد بلگرامی سبع سنابل دے اندر ایہہ واقعہ لکھیا۔ اوہ دھوندے ہی رہے۔ باقی جدوں دھو لئے تے سرکار نے دوجیاں نوں فرمایا، تسی بیعت ہو جاؤ، تے بابا صاحب نوں فرمایا، تسی نہ ہووو۔ ساتھیاں سمجھیا کہ شاید آ جیہڑا اتنا چر ہتھ دھوندے رہے نیں، شیخ ناراض ہو گئے نیں۔ تو اس توں فرمایا نیں بھئی توں بیعت نہ کر تے دوجیاں نے کر لیا نیں۔ تو شیخ شہاب الدین سہروردی نے فرمایا، نہیں، گل انج نہیں، گل وچ ہور اے۔ کی؟ فرمایا جدوں عورت آئی اے نا ہتھ دھلان، تے فرید نے اوہدے متھے تے لکھی ہوئی تحریر تکی اے، جیہدے وچ لکھیا سی کہ بدبخت اے۔ فرید ہتھ دھوندا رہیا اے تے دعا کردا رہیا اے کہ مالکا، بدل کے نیک بختاں وچ لکھ دے۔ لکھوا کے تاں اوہنے ہتھ دھونے بس کیتے نیں۔ تے جیہڑا مرید ہون توں پہلاں ایڈا اتاں اپڑیا پیا، اوہنوں میں مرید کر کے کی کرنا سی؟ جیہڑا مرید ہون توں پہلاں ہی ایڈی اچی منزل تے، اوہنوں کسے ہور پیر کول جانا چاہیدا سی، تاں میں مرید نہیں کیتا، تے تسی اجے تھلے آؤ، تہانوں مرید تاں کر لیا۔ حضرات، تاں کہنے آں کہ درویش اللہ والے دعا کرن تے اللہ پاک کرم فرما دیندا اے۔ تو ساتھیو اور عزیزو، آپ سب احباب جو اس جگہ تے موجود ہو، میں اپنے سارے بچیاں نوں، بالخصوص جیہڑے سنگی ساڈی بیعت وچ داخل، تہانوں میں ضرور آہنا کہ نماز، رمضان شریف آ رہیا اے، پکی کر لو۔ اور میرے واسطے وی دعا کریا کرو نماز پڑھ کے کہ اللہ تعالیٰ اپنے دین دا کم ساڈے کولوں لے لوے۔ تو نماز پکی شروع کرو اور روزے وی رکھنے۔ اوہ ہن توں سننی یار علامہ، ہن مینوں اوہ یاد اے۔ اوہ ایویں کسے ویلے یاد آ جاندی تے کسے ویلے نہیں آندی۔ اج ہور یاد آ گئی۔ توجہ ہے میرے؟ تو عرض ایہہ کر رہیا واں سجن کہ ماشاءاللہ تسی ہن ذوق والے بندے ہو تے پیار والے ہو۔ تہانوں ساریاں سنگیاں نوں عمل کرنے دی ذہن بنانا چاہیے۔ آہ ساڈا خالد ہے نا، خالد۔ جدوں اک نماز پڑھے ٹوپی پا لیندا۔ جدوں ٹوپی پائی اودوں سمجھیا کرو ہن اج نماز پڑھی سو۔ تے جاندیاں لاہ چھڈدا، چل۔ فیر ٹوپی وی تے ہونی ہے نا، ہے اس کے کوئی؟ اوہ تک لو۔ جدوں خالد نے ٹوپی پائی ہووے، دا معنی ہوندا اج نماز پڑھی سو۔ تو وی نماز پکی پڑھنی چاہیدی۔ مگر ایہہ عرض کراں گا، نماز تاں پڑھیا جے، جے حضور دی محبت نصیب ہوئی جے۔ لیکن پڑھدے رہو گے تے محبت وی آ ہی جائے گی، عشق وی آ ہی جائے گا۔ نماز ہر حال وچ آؤ شروع کریے۔ دوستو اور ساتھیو، کسے شاعر نے کہیا ہے، ہے عمل ضروری تکمیل تمنا کے لیے، ورنہ رنگین خیالات سے کیا ہوتا ہے۔ بندہ اوہی ہے بھائی جنہوں عمل دی توفیق نصیب ہووے۔ تو اپنے حصے دا عمل کرو، اپنے حصے دی ذمہ داری نبھاؤ، اپنے حصے دا دین دا کم کرو۔ جتنی جتنی تہاڈی ذمہ داری، اوہدے مطابق حضور دے دین دی ڈیوٹی دیو میاں، کیوں نہ دیندے؟ میرے نبی پاک سرکار دے دین دا کم کرو۔ مسیتے آنا وی دین دا کم ہے، نماز پڑھنا وی دین دا کم ہے، عشر دینا وی دین دا کم ہے، زکوٰۃ ادا کرنی دین دا کم کرنا ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے دین دا کم کرنا ساڈی ذمہ داری ہے۔ اے مر گئے تے اللہ سوہنے پچھیا، بھئی دس اپنے سارے تے کردا ایں، میرا کیہڑا کیتے؟ تو پھر کی جواب دیاں گے؟ اسی اپنے رب اگے کی جواب دیاں گے؟ شبیر صاحب تے کہہ سکدے نیں، یا اللہ، میں تے مسیت ہی صاف کردا رہیا سویرے تے شام۔ تو اسی کی کراں گے؟ یا اللہ، اسی اپنے ہی لگے رہے ہاں، اپنے کماں نوں ہی شروع رہے ہاں، دن راتی اسی ہور کردے ہی کوئی نہیں۔ بھائی، حضور دے دین دا کم، حضور دے دین دا کم کریا۔ دنیا دے کم نہ کسے دے مکے نیں تے نہ بھائی جان ایہہ مکنے نیں۔ کنفرم گل اے، ایہہ کوئی ایسا کماں دا ماحول اے، ایہہ اگلے کر رویندن تے پچھوں نویں شروع ہو جان۔ ایہہ مکن والی گل ہی کوئی نہیں۔ لہٰذا ایہناں نوں ایتھے ہی چھڈو، حضور دے دین دا کم کرو، ایہہ مڑ وی لگے ہی پھردے نیں بندے۔ ایہہ کسے توں سوئی چ دھاگا پیا ہی نہیں۔ آہ جٹکی مثال ہے نا، آہندے نیں بھائی سوئی چ دھاگا، ایہہ پوندا ہی نہیں۔ ایہہ رہ ہی رہندے، اوہ رہندا ہے، اوہ رہندا ہے۔ بندہ رہ جاندا ہے تے ایہہ مکدے کوئی نہ، ایہناں نوں چھڈو پراں۔ بس ہوندے رہسن، حضور دے دین دا کم۔ اوہ کی کم ہے؟ تہاڈے ذمہ ایہہ کہ قرآن پڑھیا کرو۔ حلال روٹی کھان دی کوشش کرو۔ بس، نماز پڑھو، حلال دی روٹی کھاؤ۔ سمجھیا جے سائیاں، ڈیوٹی لے لئی اے، اس توں اگلا سٹیپ مڑ دساں تے پینا ایہدے تے آ جاؤ۔ بھائی، جدوں تسی ایہدے تے آ جانا اے، ایہدا مطلب ہونا اے سائیں راضی ہو۔ میرے عزیزو، میرے دوستو، یاد فرما لو، میاں صاحب فرماندے نیں، بلبل باغ چمن دے اندر آہلنا رہی بناندی، اجے نہیں چڑھیا توڑ محمد تے اڈ گئی اے کرلاندی۔ کسے نال۔ آ خالد دے بیلی نیں بڑے بڑے چودھری تے امیر بندے۔ اے خالد توں پچھو بئی انہاں دے کم مکے ویکھے نہیں کدی؟ بئی مکے نیں، ویہلے ہو۔ ساڈے توں وی بڑے رجھے۔ عزیزانِ من، تاں میاں صاحب فرماندے، کسے نال وفا نہ کیتی، اس دنیا بے اعتباری، ایتھے کسے دے پیر نہیں لگے، سب ٹر گئے وارو واری۔ بھائیا، ایہہ دنیا دا انج ہی سسٹم ہے۔ نہ ایہدے کم مکدے ہے تے نہ ایہدے کوئی گل مکن والی ہے۔ ایہہ بس آ ساڈے جٹ آہندے ہوندے نیں، ایہہ ترنگڑ دھون تے ہی رکھدے۔ یا پچھاں چھکیے تے مڑ اوتھے، یا پچھاں کرو تے مڑ اوتھے۔ ایہہ سائیں اوہی تے گل، کم مکدے ہی نہیں۔ لہذا اینوں چھڈ دیو، کھڑی چھڈو۔ بس لگدی پئی ہے، لگی پھرے، بس ہوندی پئی ہے، ہوندی رہے۔ حضور دے دین دی طرف توجہ کرو۔ ویکھیا جے، اللہ تہانوں دنیا توں بے نیاز کر دے۔ اللہ تہاڈے مال وچ برکت کر دیوے گا۔ جتھے تہانوں اگے سال وچ لکھ دیندا، اللہ 10 لکھ دے چھڈے۔